اسیں موٹر وے تے گاڑی روک لئی اے۔ بڑا خوبصورت منظر سی، اوتھوں اسیں واپس آ رہے ساں، منظر بڑا خوبصورت نظر آیا سانوں تے اسیں کہیا چلو وی تھوڑی جیہی گڈی روک لینے آں، کیونکہ دھپ نکلی ہوئی اے تے ایہہ منظر بڑا ای خوبصورت لگنا وا۔ تے اس توں فیر اسیں تھوڑا جیہا اتر کے انجوائے کر رہے آں۔ تسیں دیکھو، دور تک سبزہ ای سبزہ تہانوں نظر آ رہیا اے۔ زندگی کے سفر میں گزر جاتے ہیں جو مقام، وہ پھر نہیں آتے، وہ پھر نہیں آتے۔ لو بھئی، بڑا مزہ وی آندا وے۔ پیدل چلنے کا اپنا ہی مزہ ہے۔ دھپ نکلدی اے تے بھئی ایتھے لوکاں نوں چاء چڑھ جاندے نیں اس دن۔ ایہہ لوک خوب نکلدے نیں باہر۔ ایہہ وی شاید کوئی برساتی نالا اے کہ کی شے وے، ایتھے اٹاں شٹاں لگیاں ہوئیاں نیں، پتہ کوئی نہیں اے۔ ایہہ سامنے تہانوں بھیڈاں نظر آ رہیاں نیں۔ اوئے، ایہہ کنے پیارے پئے لگدے نیں۔ دیکھو، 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 دیکھو۔ کنے پیارے لگ رہے نیں، بالکل اک قطار دے نال دوڑدے پئے جاندے نیں۔ مینوں لگدا کوئی گاواں ٹائپ نیں، کچھ ہے، بچھڑے جیہڑے ہوندے نا، اوہ نیں۔ دوڑدے جا رہے نیں، دوڑدے جا رہے نیں، ہن ڈھلان دی طرف چلے گئے نیں۔ گاڑیاں بڑی سپیڈ دے نال چل رہیاں نیں، کیونکہ موٹر وے تے اسیں روک لئی ایتھے گاڑی، تے گاڑی بڑی سپیڈ نال پئی چلدی اے، پر اسیں وی روک لیا کہ بڑا چنگا منظر سانوں نظر آیا نا، تے اسیں روک لیا۔ تے ایتھے سانوں اوہ وی نظر وی آئے نیں، بھیڈاں شیڈاں وی اور بچھڑے وی آ رہے نیں، کچھ لوک پیدل وی آ رہے نیں ساڈے وانگوں، ساڈے ورگے خوار کچھ ہور وی ہیگے نیں کہ جیہڑے دھپ، کیونکہ دھپ نکلدی اے، تسیں دیکھو نا کنا زندگی دا احساس ہوندا وے۔ اور فیر اس دن تے لوک گھر چ بیٹھدے نیں، کچھ وی ہو جائے بھئی، لوکاں نے باہر نکلنا ای نکلنا وے۔ تے اس توں فیر ایہہ وی کہ اسیں وی دیکھ کے منظر کئی دفعہ ایتھوں گزرے آں، لیکن مسئلہ ایہہ ہوندا وے کہ اسیں جانے تے ہیگے آں، پر دھپ نہیں ہوندی، فیر رک نہیں سکدے آں۔ لیکن دھپ ہون دی وجہ دے نال اج اسیں گاڑی روک لئی تے اسیں کہیا تھوڑا فوٹو شوٹ کریے تے نال تھوڑا جیہا سانوں دل کردا پیا اے ایتھے ای اسیں بہہ جائیے، کوئی بسترا ہووے، کوئی بینچ ہووے، کوئی منجی ہووے، ایتھے بہہ جائیے۔ پر ہن کس طرح بیٹھیے؟ مسئلہ تے ایہہ ای اے، چل ای سکنے آں۔ اینے قدرت نے حسین منظر بنائے نیں کہ اسیں دیکھ کے حیران رہ جانے آں ایہناں منظراں نوں کہ کس طرح ایہہ جنت دا جیہڑا تشبیہ دتی گئی اے، ایہہ جنت بڑی سوہنی اے۔ اللہ تعالیٰ کہندے نیں کہ جنت بڑی خوبصورت اے جنت۔ اللہ تعالیٰ نے دنیا وچ فیر ایسے مقام پیدا کیتے نیں کہ سانوں پتہ چلے کہ جنت واقعی سوہنی اے، جنت خوبصورت جگہ دا نام اے۔ تے اس توں اسیں وی اوہ تقریباً چھوٹی جیہی اک جنت وچ ای پئے پھردے آں، سبزہ ای سبزہ تے بڑا مزہ پیا آندا وے۔ تے ٹریکٹر وی اک آ رہیا وے۔ رت لنگھی توں کلی دوبارہ کھلنی اے کہ نہیں، رت لنگھی توں کلی دوبارہ کھلنی اے کہ نہیں، اور ایہہ زندگی فیر دوبارہ ملنی اے کہ نہیں، اور ایہہ زندگی فیر دوبارہ ملنی اے کہ نہیں۔ واقعی وی پتہ نہیں زندگی فیر دوبارہ ملنی اے کہ نہیں ملنی۔ تے چلو وی جیہڑی ملی ہوئی اے، اوہنوں اچھے طریقے نال گزار لوو۔ لو بھئی، گڈی آندی اے، ٹاں کر کے آواز آندی اے زور دی، پریشر وی آندا ہوا دا۔ تے بس ہن اسیں خاصی فوٹو سیشن ساڈا ہو گیا وے ایتھے۔ چشمے چشمے پا لئے نیں، چھاواں مار لئیاں نیں تے ہن اسیں چلنے آں۔ تے سروس سٹیشن تے رکے آں اسیں تے اسی ہن اندر جاواں گے، کجھ بچے تھوڑا فریش ہون گے، کجھ جوس پیاں گے، کجھ چاہ شاہ پیاں گے، کجھ تھوڑا سا پیٹ پوجا ہوگی تے فیر اسی جیہڑا اگے دے روانگی کراں گے۔ This is chicken stromboli and some garlic breadsticks. What even is stromboli? Service station توں نکل آئے آں باہر تے ہن ساڈا اگلا پڑاؤ وے کارپوریشن پارک۔ بچے کہہ رہے نیں دھپ اے تے چلو بئی کارپوریشن پارک چلنے آں، تے اسی کہیا چلو ٹھیک اے۔ ایہہ دیکھ لو بئی، اسی اج آئے آں کارپوریشن پارک۔ بڑا زبردست پارک اے۔ ایتھے ڈکس وی ہوندیاں نیں تے نال ایہہ کبوتر اور ڈک بڑیاں خوبصورت لگ رہیاں نیں۔ ایہہ دیکھو جی، ایتھے پہلے کئی دفعہ اسی آئے آں، ساڈے اپنے شہر وچ ہی اے، پر ایہہ وے کہ اج اسی پہلی دفعہ ایسا ہویا وے اتفاق کہ اسی مصطفیٰ اور یوسف نال نہیں نیں ساڈے، ورنہ ہمیشہ بچے نال ہوندے نیں اور فیر اوہ آ کے ڈک دے اپر، ڈک نوں کھانا پاندے نیں، خماش چاچو دے نال آندے نیں زیادہ تر، تے ایتھے اسی آنے آں۔ تے اج اسی بڑا اوہناں دی کمی محسوس کر رہے آں بچیاں دی کہ یوسف اور مصطفیٰ سپیشلی سانوں بہت یاد آ رہے نیں۔ ایہہ دیکھو جی، پچھے بطخاں کنیاں پیاریاں پئیاں لگدیاں نیں۔ ایہناں دی خاص اک آواز ہوندی اے بطخاں دی۔ بڑی ساری اک ڈک جیہڑی اے۔ خاصی بڑی تعداد وچ لوک آ رہے نیں بچیاں نوں لے کے۔ اک تے ویک اینڈ اے، چھٹی دا دن اے، تے دوسرا وے دھپ اے۔ تے بس بئی فیر لوک نکل پیندے نیں کہ چلو بئی، بچیاں نوں لے کے چلیے۔ تے اسی وی چلدے آں، زیادہ تر تے اسی ایدھر ہی آنے آں۔ اج اسی اک اس طرف رستے ول نوں چلنے آں، دیکھنے آں بئی اس پاسے کی اے کہ خاصا بڑا پارک اے تے اسی اتفاق اے کہ پورا کدی وی نہیں دیکھیا۔ اینا وڈا وے، ٹر ٹر کے لتاں جیہڑیاں نیں ساڈیاں وی رہ جاندیاں نیں۔ تے فیر اسی چل کے دیکھنے آں کہ اج اس پاسے کی اے۔ ایہہ نیچے ڈھلان جیہی بنی ہوئی اے۔ ریڑھدے تے جاواں گے، واپسی تے مسئلہ ہونا وا۔ کارپوریشن پارک خاصا بڑا پارک اے، اینا وڈا وے کہ ایتھے لوک آ کے رننگ کردے نیں، واک کردے نیں، بچے کھیلدے نیں۔ بہت بڑا پارک اے بئی، بڑے بڑے ایریا چ ایتھے پارک لگے ہوئے نیں کہ ایسا چھوٹے ایریا چ نہیں، بہت بڑا بناندے نیں۔ ہر چیز the section الگ اے، بچیاں دے جھولیاں دا الگ اے، واکنگ والیاں دا الگ اے، تے جیہڑے جم وغیرہ کردے نیں، سائیکلنگ دا الگ اے۔ بہت بڑا پارک اے۔ تہانوں سائیکلنگ وی کردے بچے لوک نظر آن گے۔ اک سامنے دیکھ رہے نیں، میں تہانوں دکھانی آں۔ دیکھو، سائیکلنگ کر رہے نیں لوک۔ رافع وی لے کے آیا بئی اپنی فٹ بال لے کے آیا کہ میں کھیلنا وے۔ اینا سکون اے، حالانکہ خاصے لوک آئے ہوئے نیں، پر سکون، ایہناں نے اینا درخت لائے ہوئے نیں اور قدرتی ایسا بہت زیادہ منظر اے کہ بئی، بڑا سکون پیا محسوس ہوندا وے۔ اج تے بئی لوک ٹاپو ٹاپ سائیکلاں چلاندے نیں تے ایہہ جیہڑے سکوٹی چلا رہے نیں بچے، تے بڑا چنگا پیا لگدا اے۔ تے رافع دا وی تہانوں دکھانی آں، رافع وی بڑا وی میدان وچ آیا ہویا اج۔ رافع کھیل رہیا اے فٹ بال۔ لوک بیٹھے نیں آرام دے نال، کوئی بینچ تے بیٹھا اے، کوئی کھیل رہیا اے، کوئی سائیکل چلا رہیا وے، تے بڑا مزہ پیا آندا اے کیونکہ سکون بہت اے۔ ہیلو۔